حضرت خبیب بن عدی تے جڑا ظلم ہویا مکے وچ کسے تے نہیں ہویا اتنا، ایک ایک بوٹی کٹی انہوں نے، تے پھر پوچھتے سن دس ہوئے تیرے نبی دا کی خیال؟ فرمایا خبیب دی بوٹیاں جڑیاں کٹ رہے ہو نا، خبیب تا اس حالت جی برداشت نہیں کرتا حضور دے پیر وچ کوئی کنڈا آ جائے۔ حضرت بشر بن معرور، توجہ، میدان خیبر وچ عورت نے، یہودی عورت نے زہر ملا دیتا، انہیں پوچھا پہلے حضور نو کیڑا گوشت پسند ہے، صحابہ نے کہا حضور نو مچھلی پسند ہے، دستی جنوں کہندے نے مچھلی تے ہن کہندے ویسے دستی حدیث پاک وہ مچھلی ہوئی ہوندی، کہندے انہوں نے پھر زہر ملا دیتا۔ حضرت حضور دی محفل وچ حضرت بشر بن معرور صحابی بیٹھے ہوئے سن، انہاں منہ چ لقمہ پایا تے تڑپن لگ پیا، رسول اللہ نے لقمہ چکیا تے لقمہ بول پیا حضور وچ زہر ہے۔ بشر بن معرور منہ سٹیا تے بس نگل گئے تے نگلدے نال ہی تڑپن لگ پے، اتنا زہر انہیں پائے سی۔ میرے آقا نے فرمایا بشر تمہیں پتہ نہیں چلا؟ سنا ہے مسلمانہ، تو تے میں تے حضور دا نام ہی نہ چم سکے تے صحابہ تے حضور دا پیشاب بھی پی گئے تے تھک بھی لے کے حضور دی لابدان بھی اتھے مڑیا، تو حضور دا نام نہ مڑ سکے اپنے مکھاں تے، تو کی محبت کیتی چلیا تے تو کی ادب کیتا ہے۔ بشر بن معرور اے حضور اتھے آ کے میری عقل مک جاندی، مفتی صاحب کو عقل ہے اس تو بعد رہ جاندی، پیر صاحب اس تو بعد عقل مک جاندی، انسان اتھے آ کے مک جاندا کہ صحابہ نے حضور دا کی احترام کیتا۔ حضور نے فرمایا تینوں پتہ نہیں چلیا جب تو لقمہ پایا؟ عرض کی تھی حضور پتہ چل گئی سی تے میں جیب تے رکھیا تے زہر ہے۔ فرمایا باہر کیوں نہیں کڈیا؟ سونا مسلمان ہو جڑا بک بک کر دین انہاں کول پوچھ، انہاں کہ تو جڑے دو دیگاں دیاں گلاں کرنا، دو لیٹاں سا لا دتیاں، دو ٹوکرے مٹھائی دے ونڈ دتے تے تینوں بتاں نظر آندیاں، دس ایتھے آ کے صحابی ایتھے عقل مک جاندی۔ عرض کی تھی حضور میں نو پتہ لگ گئی سی۔ فرمایا پھر باہر کڈ دینی سی۔ عرض کی تھی حضور میں انج باہر تاں نہیں کڈیا کدھر میں انج کراں تے آپ دی طبیعت تے گراں نہ ایتھے تے حضور بھی ناراض نہیں ہوئے، اتنا ادب تے نہیں سی نہیں چاہیے، رب نے بھی ایتا نازل نہیں کیتیاں۔ اور جان تو بڑا فرض سی حفاظت سی، اور جان تو بڑا فرض سی بچانا، اور تو اپنے نبی دے احترام دی خاطر جان دے دیتی۔ تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے۔ اینج کرنا بھی صحابہ بے ادبی سمجھی تے دو دو فٹ دیاں ملا زبانہ کھولن، پھر عوام جنوں کل واللہ پڑھنی نہ آوے انہاں حضور دی عزت دی تعظیم کرنی۔